دے نال دا کوئی دنیا تے اللہ بنایا سارے نبیاں بچوں سارے ولیاں بچوں سارے نبیاں سارے ولیاں بچوں پڑھ پڑھ کے کتاباں ویکھے آئے کوئی مل نہیں علی دے والدہ آباد رہو کوئی مل نہیں علی دے کوئی مل نہیں علی دے والدہ کوئی مل نہیں علی دے والدہ ایک اپنے گھروں اپنے وطن تو پہلوان ٹریا کشتی کرن علی بادشاہ نال حضور ازمائی پوچھے اس محلہ بنی ہاشم جانے محلہ بنی ہاشم آیا پوچھدا پوچھاندہ جدہ محلہ بنی ہاشم جایا اے دی پہلی ملاقات اللہ دے شیر حضرت عباس نال ہوئی ہے جاگو یار یاد رکھو سوائے منصب امامت دے جو کچھ علی ہے وہ کچھ میرا مولا جلالیاں والا عباس سرکار پوچھ دینا او دس دانا گال ساڑھے تک نائی پہنچنی سانو دسن کان مولا پوچھے کہونے کتھوں آئے آدھے بڑی دور تو آیا نا شمعونے علی نال کشتی کرنی عباس بادشاہ فرمائندے نے اے منہ تے مسران دی دار منہ ڈٹھائی علی نال کشتی علی الباد جامی پہلے میرے نال کار سرکار دا سن آئی 8 یا 9 سال دا آدھے تیرے نال لڑنا میری توہین ہے میں 1000 بندے نال کلا لڑدا ممبر دی قسم ہے جعفری صاحب اے گل کر کے اے چوتھے قدم تے گیا ہے اس ایک پیرچ وزنی زنجیر پایا ہویا یہ تاریخ جندہ وزن 2.5-3 مان لکھے آئے زنجیر دی کنڈی مکان نال درخت نال پتھر نال جیڑی شے نال اڑدی آئی او چور ہو کے نال لگان دائی اتنا پہلوان طاقتواری وزنی آئی او زنجیر اے چوتھے قدم تے گیا ہے آدھا تیرے نہ لڑنا تو میری تو ہی نے جدنا زدنے قدم تے گیا ہے البنین دے امیر پتر نے زنجیر دی کنڈی تے سجے پیر دا انگوٹھا رکھے آئے جاگو یار عباس مولا نے سجے پیر دا انگوٹھا رکھے آئے اس زور لائے آئے زنجیر نہیں ہلیا ود زور لائے آئے زنجیر نہیں ہلیا اپنے مکان تے کھلو کے اے منظر ایک عورت ویدی پئی آئی آدھی یہ زور نہ لا پچھو ویک اس پچھو ڈٹھائے تا عباس مولا اے دیا کچھ اکھپا کے فرمیندے نے یاد رکھی زندہ میرے بابے نال ہو لیندے بندے جلے تینجے پہلوان ہوندی جتیاں دے تھلے آئے